14 دے وچ۔ تے اس سال بچیاں نے قرآن پاک حفظ کیتا ہے۔ اوہ ترائے خوش نصیب ہن حافظ قرآن کہ جنہاں نے قرآن پاک حفظ کیتا ہے۔ انہاں دے وچوں پہلے حافظ قرآن دا نام ہے حافظ غلام مصطفیٰ ولد محمد یوسف کھیڑا، اتھوں رنگ پور دے رہائشی ہن۔ حافظ غلام مصطفیٰ ولد محمد یوسف، جنہاں نے قرآن پاک حفظ کیتا ہے۔ دعا کرو اللہ رب العزت انہاں دے علم دے وچ مزید برکتاں عطا فرماوے اور جو کچھ پڑھے ایہدے تے عمل کرن دی وی توفیق عطا فرماوے۔ دوسرا بچہ ہے حافظ محمد سمیع اللہ، حافظ محمد سمیع اللہ ولد محمد حفیظ، انہاں دا تعلق پل قمر توں ہے۔ ایہہ پل قمر توں آئے ہن، تونسے آلی سائیڈ توں۔ الحمدللہ انہاں نے وی اس سال قرآن پاک حفظ کیتے اس ادارے دے وچ رہ کے، اور ایہہ آپ لوگاں دا تعاون ہے کہ تہاڈے تعاون دے نال ایہہ سارا کجھ نظام چلدا پئے اور انشاءاللہ ایہہ چلدا رہسی۔ حافظ محمد سمیع اللہ جنہاں نے قرآن پاک حفظ کیتے، دعا کرو اللہ رب العزت انہاں دے علم دے وچ، عمل دے وچ برکتاں عطا فرماوے۔ تیسرا بچہ ہے حافظ محمد ذبیح اللہ، ایہہ دوویں پتریر ہن اور دوویں پل قمر آلی سائیڈ توں آئے ہن۔ حافظ محمد ذبیح اللہ ولد محمد پیارا، جنہاں نے قرآن پاک حفظ کیتا ہے اس سال اس مدرسے دے وچ، آپ دے تعاون دے نال۔ دعا کرو اللہ رب العزت انہاں دے علم دے وچ، عمل دے وچ برکتاں عطا فرماوے۔